علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له۔ آواز تیز کر دے، تیز کر دے۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وأشهد أن محمدًا عبده ورسوله۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم۔ وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك
بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکات واسطے درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء محبوب کبریاء صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ ذوالجلال والاکرام دا اے بہت ہی بڑا احسان ہے او دی رحمت اور او دی نعمت ہے کہ جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے اور اس مہینے دی رحمتوں اللہ ذوالجلال والاکرام نے منو اور توانو فائدہ حاصل کرن دی توفیق عطا فرمائی ہے۔ رب دا مہمان جو کہ چند دنہ واسطے میرے تواڈے کول آیا ہے، دعا کرو اللہ اس مہینے دے اندر زیادہ تو زیادہ اپنے گناہاں دی توبہ کرن دی اللہ توفیق عطا فرما دے۔ میرے بھائیو، انسان اللہ ذوالجلال والاکرام نے ایک غلطی دا پتلا بنایا ہے
انسان کو غلطی ہو ہی جاندی ہے، کسے نہ کسے موقع تے انسان کو کوئی نہ کوئی کمی کوتاہی ہو ہی جاندی ہے، کیونکہ انسان ہے ہی غلطی دا پتلا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کہ مینوں او بندہ بڑا ہی سونا لگدا ہے، بڑا ہی پیارا لگدا ہے پوری روئے زمین دے اندروں، کہ جیڑا بندہ گناہ کر بیندا ہے، گناہ تو بعد پھر میرے کولوں توبہ کردا ہے، بہت ہی مینوں پیارا لگدا ہے۔ اور اے دی تائید میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نے بیان فرمائیے۔ آقا فرماندے نے، صحیح بخاری تے مسلم دی حدیث ہے کہ ایک مسافر بندہ سفر کردا ہے، اچانک سفر کرن دی وجہ تو تھک جاندا ہے تے ایک درخت دی چھاں تلے آرام کرن واسطے لیٹ جاندا ہے، او دی اکھ لگ جاندی ہے، او دے کول ہن سواری ہے، سواری دے اوتے سامان ہے، ہن اے جدوں بیدار ہوندا ہے، نیند تو اٹھدا ہے تے ویندا ہے او دی سواری گم ہو گئی ہے تے ریگستان دا علاقہ ہے، نہ کوئی پانی دا انتظام ہے، نہ ہی کوئی دور دراز تے کوئی مکان نظر آ رہا ہے، نہ ہی کوئی مارکیٹ نظر آ رہی ہے، نہ ہی کوئی انسان نظر آ رہا ہے۔ ہن جاواں تے کیڑے پاسے جاواں؟ بالآخر اے مسافر اپنی سواری تلاش کردا تھک ہار کے اسے ہی اپنی جگہ تے آ کے بیٹھ جاندا ہے اور پھر لیٹ جاندا ہے۔ پھر جدوں اٹھدا ہے نا، او دی سواری سامان سمیت او دے کول بیٹھی ہوندی ہے تے اے بندہ اٹھ کے اینا کو خوش ہوندا ہے، اینا کو خوش ہو جاندا ہے، اینا کو راضی ہو جاندا ہے، حتیٰ کہ اے دی زبان چوں نکل جاندا ہے، آسمان وال منہ کر کے کہندا ہے، او تو میرا بندہ ہے تے میں تیرا خدا واں۔ تے اللہ ذوالجلال دے پیغمبر نے فرمایا کہ اے بندے دے ایسے الفاظ اللہ نو اینے پیارے لگدے نے، اس خوشی دے موقع تے انہیں جڑے الفاظ اپنے رب نو یاد کر کے آکھے نے، اللہ فرماندے نے میرے بندے ہو، میں پھر بھی اے تواڈے الفاظ وال نہیں ویندا، بلکہ میں تواڈے اعمال وال بھی نہیں ویندا، بلکہ میں تے وینا میرا بندہ کدوں کو میری طرف رجوع کردا ہے، کدوں میرے دربار تے آوندا ہے، کدوں میرے در تے آوندا ہے، آ کے میرے کولوں معافی منگے تے میں تواڈے سارے زندگی دے گناہ معاف کر دیواں۔ مینوں اس بندے دے الفاظ اینے پسند آئے نے، میں اے دے الفاظ دی طرف نہیں دیکھیا، اینے رجوع میرے وال کیتا ہے، اینے دروازہ میرا کھڑکایا ہے اور اے دے منہ چوں بے ساختہ لفظ نکل گیا نے، میں پھر بھی رب اعلان کرنا وا اس بندے دے اپنی رحمت دے نال میں سارے زندگی دے گناہ معاف کر چھڈے نے۔ میں تے اپنے بندیاں نو معاف کرن دے بہانے تلاش کرنا وا، کدوں میرا بندہ میرے در تے آ جائے، میرے کولوں معافی منگے تے میرے در تے ڈگ کے میرے سامنے ہاتھ چک کے دعا کرے، میں فوراً دیاں دعاواں نو قبول کراں گا۔ میرے پیغمبر نے فرمایا تین ایسے بندے نے جنہ دی دعا نو اللہ رد نہیں فرماندے، تین ایسے موقع نے تے جیڑے موقعاں تے بندہ جیڑی بھی دعا کرے اللہ اس موقعاں تے بندے دی دعا نو قبول فرما لیندے نے۔ ایک میرے پیغمبر نے فرمایا بین الاذان والاقامت لا یرد الدعاء، جدو اذان ہو جاندی ہے تے نماز دے درمیان اقامت تو پہلا جیڑا وقت ہے، اس وقت دے درمیان دے اندر جیڑی بندہ دعا کرے اللہ قبول کر لیندے نے۔ خطیب خطبہ دین واسطے ممبر تے چڑھے ہے، پہلا خطبہ دے کے تھلے بہ گیا، دوسرا خطبہ جناب شروع کرن تو پہلا درمیان دے اندر جیڑا وقت ہے، جیڑا بندہ جیڑی دعا کردا ہے اللہ قبول فرما لیندے نے۔ اور نمبر 3 میرے پیغمبر نے فرمایا سب تو بڑھا ضعیف آدمی جیڑی بھی دعا جیڑے موقع تے کرے یا کوئی بندہ او دے کولو کروائے نیک بندے کولو اللہ اس بندے دی دعا نو قبول فرما لیندے نے۔ سفر دی اندر بندہ
بندہ جا رہے ہیں مسافر بندیاں نو تنگ نہ کرے کرو. آپ نے فرمایا مسافر بندہ بد دعا کرے اللہ دی بد دعا نو قبول کر لیندے نے. ایک بندہ سفر کر رہا ہے سفر دے اندر جیڑی دعا کرے اللہ مسافر دی دعا نو قبول فرما لیندے نے. اور نمبر 4 میرے پیغمبر نے فرمایا جدو بارش ہو رہی ہوئے بارش دے دوران جیڑا بھی بندہ جیڑی بھی دعا کردا ہے اللہ اس بندے دی دعا نو قبول فرما لیندے نے. اللہ اللہ. آئیے ذرا غور فرما لو اللہ نے اپنے قرآن دی اندر بیان فرمایا او ایمان والے ہو میرے کو معافیاں مانگ لو رمضان دا مہینہ توبہ کر لو توبہ کرو گے میں تواڈے گناہ معاف کر دیواں گا. اللہ اللہ. آؤ اللہ دا قرآن اعلان کر رہا ہے اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے او ایمان دا دعویٰ کرنے والے لوگو میری طرف رجوع کر لو میرے کو معافیہ مانگ لو. اللہ ذوالجلال والاکرام آسمان نے دنیا تے آ جاندے نے پچھلی رات دا ٹائم ہو جاندا ہے اللہ اپنے بندیاں نو مخاطب ہو کے فرما رہے ہوندے نے ہے کوئی جدا دنیا تے اندر انسان جدے کول اولاد نہیں میں اونوں اولاد عطا کر دیواں. کسے کو جناب کوئی بندے کو رزق نہیں میرے کو منگے تے میں رزق عطا کراں. کوئی ہے انج دا بھی انسان جدے گناہ بہت زیادہ نے ساری زندگی گناہاں دے اندر گزر گئی ہے آ کے پچھلی راتی میرے کو معافی منگے میں او دے گناہ معاف کر دیواں. ہے کوئی انج دا بندہ جیڑا بڑا ہی غم زدہ ہے میرے کو معافیاں منگے میں او دے غم دور کر دیواں. ہے کوئی انج دا بندہ جیڑا مقروض قرضے دے تھلے آ گیا ہے قرضہ ایدا کوئی نہیں لے رہا آ کے میرے کول دعا کرے میں اے دے قرضے دور کر دیواں. اللہ تے اپنے بندیاں نو آوازاں دے رہے ہوندے نے تے نال کہہ رہے ہوندے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیران دے کیوں جانا ہے کو لا الہ پھر پڑھ لو لا الہ الا اللہ میرے ملن دا لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کو لا الہ الا اللہ تے اللہ دے نے تمنا ہووے میرے ول آنے دی تمنا ہووے میرے ول آنے دی اپنے دل دے حال سنانے دی کوئی لوڑ نہیں جتی پانے دی کو لا الہ الا اللہ. اللہ فرماندے نے خالی ہاتھ میں
تیری چولی پر دیواں، خالی ہاتھ آویں تیری چولی پر دیواں، تینوں مال اولاد میں زر دیواں، تیری ہر مشکل میں کر حل دیواں، کہو لا الہ الا اللہ۔ اللہ فرماتے نے نبئ عبادی انی انا الغفور الرحیم وان عذابی هو العذاب العلیم۔ اللہ فرماتے نے میری رحمت بڑی وسیع ہے، میری رحمت بڑی کشادہ ہے، اجے بھی نہیں ہو سمجھیا، آتے نو میں سناواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے پہلے زمانے دے اندر ایک بندے نے ایک کٹ 100 بندہ قتل کر دیتا ہے۔ یہ بندہ ٹردا جا رہا ہے، ٹردے انج کسے بستی دے اندر داخل ہو جاندا ہے۔ آپ جے انہاں نو کہندا ہے او پنڈ والے ہو تواڈے وچوں کوئی نیک بندہ ہوئے میری رہنمائی کر دیو، میں او دے کول چند سوال پوچھنا چاہنا وا۔ اے جناب مفتی صاحب کول چلا جاندا ہے، اینو جا کے آندا ہے مفتی صاحب میں ایک گھٹ دے 100 بندہ قتل کر بیٹھا وا، میری معافی ہو سکتی ہے کہ کوئی نہیں؟ اے جناب مفتی صاحب کہن لگے توبہ توبہ تیری تے گناہ تیرے معاف کوئی نہیں ہو سکدے، اینے بندہ قتل کر دیتے نہیں۔ اے دے دل دے اندر غصہ آ جاندا ہے، انج اپنی تلوار نو باہر کڈدا ہے، اس مفتی صاحب دا بھی سر اڑا دیندا ہے۔ اللہ اللہ پھر ٹر پیندا ہے، دوسرے پنڈ دے اندر گیا، جا کے آندا پنڈ والےو مینوں دسو میرے گناہ معاف ہو سکدے نے تے کوئی نہیں؟ کہن لگے تیرے گناہ قدری کے نہ معاف ہو سکدے نے۔ اور سامنے نیک بندیاں دی بستی ہے، رب دے ولی اوتھے رہندے نے، انہاں ولیاں دے کول جا کے بیعت کر اللہ تیرے گناہ معاف کر دے گا۔ انج ٹردا ٹردا ان پنڈ دے اندر چلا جاندا ہے، مسجد امام نو ملدا ہے، مسجد دے خطیب نو ملدا ہے، آندا میرے کولو اے غلطی ہو گئی ہے، 100 بندہ قتل کر بیٹھا وا۔ اللہ اللہ ادھر جناب پھر ٹر پیندا ہے، ٹرن واسطے جناب اس بستی دے قریب جدو پہنچیا نا بالکل اس بستی تو باہر نکلیا، اچانک دی موت واقع ہو جاندی ہے۔ ادھر رب دے فرشتے آ جاندے نے، آ کے جناب ایک جڑے جہنم والے فرشتے نے آندے نے اے بندہ جہنمی ہے، اینو جہنم دے اندر سٹنا ہے۔ اللہ اللہ ادھر جنت والے فرشتے بھی آ گئے نے، آندے نے نہیں نہیں انہیں توبہ کر لئیے، لہذا یہ جنتی ہے، اسی جنت دے اندر انہوں لے کے جانا ہے۔ آپس دے اندر فرشتے لڑ دینے پہ اللہ فرمان دینے فرشتے ہو کیوں آپس اندر لڑی جا رہے ہو؟ اللہ اے جہنمی ہے، اسا انہوں جہنم دے اندر لے کے جانا ہے۔ دوجے آندے نے اللہ نہیں جنتی ہے، اسی جنت دے اندر لے کے جانا ہے۔ اس بندے نے سچے دل نہ توبہ کر لئی ہے۔ اللہ فرمان دینے فرشتے ہو لڑن دی لوڑ کوئی نہیں، تسی زمین ناپنی شروع کر دے ہو۔ جڑی بستی دی طرف جا رہے آسی نیک بندیاں دی بستی، او بستی اللہ نے جناب گھٹ او دا رستہ کر دیتا ہے، تے جدنوں آ رہے آسی او پینڈا لمحہ ہو جاندہ ہے۔ اللہ فرماندے نے فرشتے ہو جیڑی طرف جا رہے ہیں جتھوں زمین کٹ ہووے او فرشتہ اس بندے نو اٹھا کے لے جائے۔ ایسرا جناب اے جناب زمین نہ پی جاندی ہے، ویکھیا جیڑے پاسے آ رہے ہیں اے جناب سفر لمبا ہو جاندہ ہے، تے جیڑی بستی دی طرف نیکان دی بستی طرف جا رہے ہیں اس بستی دی طرف جان والا بندہ اور زمین نہ پی گئی ہے، لیکن کٹ نظر آئی، تھوڑی نظر آئی، سفر تھوڑا نظر آیا۔ اللہ ذوالجلال فرما دینے میرے فرشتے ہو اس بندے نے سچے دل نال توبہ کی تھی اور انہیں 100 بندہ قتل کیتا ہے، پر میں دے گناہ دی طرف نہیں ویکھیا، انہیں میرے
ول رجوع کیتا ہے، انہیں میرا دروازہ کھڑکایا ہے۔ اللہ فرماتے نے او فرشتے ہو انہیں سچے دل نال توبہ کر لئیے تے جاؤ گواہ ہو جاؤ روئے زمین تے جنہی بھی دنیا ہے اگر ساری زندگی گناہ کر دی آ جائے تے آ کے میرے دربار تے میرے دروازہ کھڑکائے، میں او دے گناہ نہیں ویکھاں گا بلکہ میں اپنی رحمت دے نال اس بندے دے سارے گناہ ہی معاف کر دیواں گا۔ اللہ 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 نے فرمایا انہیں سچے دل نال توبہ کیتی ہے لہذا انہوں معاف کر دیتا ہے اور انہوں میں جنت دا حقدار بنا دیتا ہے۔ اور جدو تو ہی آئے نا ہاتھ چک کے کیا کر، جو ہاتھ چکے نے تے رب دے سامنے عاجزی نال دعا کریا کر، نال اے بھی کیا کر میں عابد تو معبود اللہ، پھر کہہ دے ہو رمضان دا مہینہ رحمت اتر رہی آنے ہاتھ چک کے کیا کرو میں عابد تو معبود اللہ، میں عابد تو معبود اللہ، میں ساجد تو مسجود اللہ، میں حامد تو محمود اللہ، میں زاہد تو غفور اللہ، تو خالق میں مخلوق اللہ، تیری صفت ستار غفار اللہ، تو اکھیاں سی غیر تھی نہ منگی، تو اکھیاں سی غیر تھی نہ منگی، پر میرے کولو منگدا نہ سنگی، ان اپنے ہی فضلوں عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے، میرے ہتھوں خالی موڑی نہ، میرے دل دی آس نو توڑی نہ۔ اللہ فرماندے نے نبے عبادی انی انا الغفور الرحیم۔ اللہ اللہ نبی پاک مسجد نبی اندر تشریف فرما دے، ایک بی بی آئی آ کے آندی ہے سونیا محبوبہ میرے کولو غلطی ہو گئی ہے تے میرے کولو میرے جناب غلطی ہو گئی ہے، معافی مل سکتی ہے کہ کوئی نہیں؟ آقا فرماندے نے بی بی کیڑی غلطی تیرے کولو ہو گئی ہے؟ تے آقا نو کہن لگی ہے میرے کولو غلطی ہو گئی ہے میں زنا کر بیٹھی ہاں۔ تے آقا فرماندے نے جا بی بی اپنے گھر دے اندر جدو بچہ پیدا ہوئے پھر میرے کول آئی، بچہ پیدا ہو جاندا ہے انج میرے مصطفیٰ دے کول آ جاندی ہے۔ آقا فرماندے نے بی بی اپنا بچہ دوبارہ گھر دے اندر لے جا، اے دوبارہ چلی جاندی ہے۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے بی بی جدو تیرا بچہ کھان پین دے لائق ہو جائے ادو میرے کول آئی، اے بچی کو جد مہینیاں تو بعد آندی ہے، بچے نے روٹی پکڑی ہے تے کھائی جا رہے آئے انج مصطفیٰ کول آئی۔ آقا فرماندے نے میرے صحابیو اس بی بی نو پھڑو، اینو جناب جنگلہ دے اندر جا کے سنسار کر دیتا جائے۔ تے محبوب علیہ السلام دے صحابہ آپ دے فوجی لے جاندے نے، اوتھے جا کے پتھر مارے تے پتھر مار مار کے رجم کر دیندے نے۔ تے میرے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابیو اس بی بی نے سچے دل نال توبہ کی دی ہے، اللہ نے ایدی توبہ قبول فرما لئی ہے۔ ایک اور نبی دا جناب سے نبی دے کول ایک اور بندہ آیا ہے، آ کے اید سامنے بہ جاندا ہے، مائز اسلمی ایدا نام ہے، آ کے آندا محبوب سونیا میں زنا کر بیٹھا ہاں، آقا میرے تے گیڑی حد لگ دی ہے، معافی مل سکتی ہے کہ کوئی نہیں؟ آقا فرماندے نے جا اپنے گھر دے اندر جا کے معافی مانگے اللہ تینوں معاف کر دے گا، اینو چین کوئی نہیں ہوندا۔ پھر نبی دے کول آ جاندے، پھر آ کے سوال کر دے، آقا فرماندے نے جا چلا جا، تے میرے آقا کو تیسری مرتبہ ہوندے، آقا ادھر منہ کر لیندے نے دوسری طرف منہ کر لیندے نے، بار بار نبی دے سامنے آ کے بیٹھ جاندے۔ آقا فرماندے نے صحابیو کتے ویکھو اس بندے نے شراب تے کوئی نہیں
نہیں پیتی. صحابہ منہ سونکدے نے آندے نے آقا سونے انہیں شراب کوئی نہیں پیتی. آقا فرماندے نے اے دماغ ذرا چیک کرو کتے پاگل تے نہیں ہو گیا. آندے نے آقا سونے صحیح ہے. میرے محبوب فرماندے نے میرے صحابیو اینو لے جاؤ جنگلہ دے اندر جا کے سنسار کر دیا جے. آقا دے سے نبی دے فوجی ٹر پینے آندے نے اسی جنگل دے اندر اس بندے نو لے جانے پہلا انو پتھر مارے اٹھ کے ٹر پیندا دوڑنا شروع ہو جاندا. آقا علیہ السلام دا صحابی ہے انہیں اون دی چباڑی اس طرح پھڑی تے تورو اینو ماردا ہے زمین تے ڈگ پیندا ہے. صحابی اینو پتھر ماری جا رہے ہیں پتھر ماری جا رہے ہیں. اللہ اللہ نبی پاک دا صحابی ہے حضرت عبداللہ بن عمر قید رضی اللہ تعالی عنہ ایسرا جناب اینو جدو پتھر مار رہے ہیں ایدے خون دیاں چھٹا ہوتے ڈگ پیندیاں نے تے آندے نے جان لگے سانو ہی پلیت کر گیا ہے. آقا دے کول گل پہنچ دی ہے. آقا فرماندے نے میرے صحابیو تسی اس بندے دے بارے اے گل ضرور کیتی ہے. جی آقا سی گل کر بیٹھے آقا فرماندے نے او میرے صحابیو اس بندے نے سچے دل نال توبہ کیتی ہے اپنے رب دے دربار دے اندر آیا ہے انہیں معافی مانگ لئی ہے. میرے صحابیو مدینے دا ایک 100 بندہ کٹھا کیتا جائے جنہ ساری عمر گناہ کیتے نے ایدی توبہ 100 بندیاں چا تقسیم کیتی جائے ایدی توبہ دی وجہ تو اللہ انہا 100 بندیاں نو ہی اپنی رحمت نال معاف فرما دیں گے. اللہ اللہ آؤ تے صحیح رب دے در تے اتے آ کے معافی تے منگو. اللہ تو اڈے گناہ معاف کرن تے قادر ہے. آج بھی رب تو انو آوازہ دے رہے ہیں. اللہ اللہ نہیں ہو سمجھیا. امام احمد بن حنبل کہہ دے رحمت اللہ علیہ امام صاحب دا ایک پڑوسی نوجوان ہے ہر ویلے گناہی کردہ رہندہ ہے صحابہ نو گالیاں کٹدا سی شرابی تے زانی نوجوان. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انہ دے کول ایک دفعہ آیا ہے آکے ایسرا سامنے بیٹھ جاندہ ہے آندہ السلام علیکم انج سلام بلاندہ ہے. تے امام صاحب نے ہولی جا تبسم کیتا جی میں بندہ ناراض نہیں ہوندہ ناراضگی دی حالت دے اندر جواب دیتا. تے کہنے لگا امام صاحب تسی میرے تو ناراض کیوں ہو گیا جے. تے امام صاحب نے کوئی جواب فرمایا تو تے آئی گناہگار ہے میں تیرے بلان تے راضی نہیں. تے کہنے لگا میں تو اڈے کو آیا ہی اس واسطے ہے تو انہوں خوشخبری سنان واسطے آیا. تے امام صاحب کہنے لگے کی خوشخبری سنانا آیا ہے اندر رات مینوں زیارت ہوئی ہے تے محمد مصطفیٰ دی ہوئی ہے صلی اللہ علیہ وسلم. کہنے لگا مینوں رات نا امام احمد بن حنبل دی نا آندہ کہندہ امیر المومنین مینوں آقا دی زیارت ہوئی ہے. اچھا زیارت ہوئی پھر تے کہنے لگا میں انج بیٹھا ہوں تے بڑی لین لگی ہے گناہگار بندے بیٹھے نے اللہ اللہ تے نبی پاک نا ایک چبوترے تے بیٹھے نے تے ہر بندہ اٹھ دے تے اپنی جناب وہ گل دس دے نبی پاک دعا کر دے نے اللہ تعالیٰ معاف کری جا رہے ہیں. خیر میری واری آئی نا تے میں گناہ میرے کول بڑے سن میں شرمندہ بڑا ہاں تے میں پیچھے ہو کے بہ رہا تے آقا فرماندے نے اوے نوجوان تو پیچھے بہ رہے ہیں آندہ محبوب سونیا میرے کو غلطی ہے میں گناہگار بڑا ہاں میرے کو غلطیاں بڑیاں نے اپنے گناہوں دی وجہ تو میں تواڈے سامنے کوئی نہیں آ رہا. آقا فرماندے نے اپنے منہوں کہہ میرے واسطے دعا کرو اللہ میرے گناہاں نو معاف کر دے وے. اے نوجوان خوشی نال اٹھدا ہے آندا میں محبوب دے قدماں دے وچ جا کے بیٹھ جانا وا تے میں آکھے آقا سونیو میرے واسطے دعا کرو اللہ میرے سارے زندگی دے گناہ معاف کر دے وے. آقا فرماندے نے جوانا میرے نال ایک وعدہ کر کدی ساری زندگی میرے صحابہ نو گال نہ کڈی میرے صحابی نو مندہ نہ بولنی. آندا میں اتھے بہ کے اپنے نبی نال وعدہ کر لیا آقا سونیو اج تو بعد میں کسے تواڈے صحابی نو گال نہیں کڈاں گا میں تواڈے کسے صحابی نو مندہ نہیں بولاں گا. آندے نے اللہ دے نبی نے میرے واسطے دعا کیتی ہے تے محبوب فرماندے نے اللہ اے بندے نے سچے دل دے نال تیرے کولوں معافی مانگ لئی ہے اللہ تو اپنی رحمت
رحمت دے نال اینو معاف کر دے۔ نوجوان سویرے اٹھ دے تے جڑے انہیں گناہ کیتے سر انہاں تے پریشان ہو جاندا ہے، اینو گناہاں تو نفرت ہو جاندی ہے۔ امام صاحب دے سامنے آ کے بیٹھ جاندا ہے، آندا امام صاحب ہن تے تسی میرے تے راضی ہو جاؤ کیونکہ دعا تے آمینہ تے در یتیم نے میرے واسطے کیتی ہے۔ امام صاحب کھڑے ہوندے نے، اس جوان نو اپنے سینے نال لا لیندے نے تے نالے دعا کردے نے، اللہ اے جوان کنیاں قسمتاں والا ہے جنوں زیارتاں ہوئیاں نے تے آمینہ تے در یتیم دیاں ہوئیاں نے۔ تے علماء اکرام نے لکھے آئے اے جوان جڑے ساری زندگی اینا کو رویا، رو رو کے تے برا حال کر لیندا ہے، اپنے گناہاں تے روندا رہیا۔ بالآخر دی موت جدو واقعہ ہوئی، امام صاحب دی میت دے قریب جاندے نے، ایڈا سونا اچا لمبا جوان تے جدو دی موت ہوئی انج جناب درخت دا جویں تنا چھکیا ہوندا ہے، کالا سیاہ سڑ کے ہویا ہوندا ہے، ایویں رو رو کے نے ساری زندگی جی بسر کر لئی ہے، روندا ہی روندا دنیا تو چلا جاندا ہے۔ اجے بھی توحیدگنج والے نہیں ہو سمجھیا، آتے نو میں سمجھاواں امام جناب اسمعی رحمت اللہ علیہ انج جناب دربار دے اندروں باہر نکلے، ایک مسجد دے وچوں باہر نکل کے آ رہے نے بصرہ شہر، ایک بندہ اونٹ دے اتے سوار ہے، جٹ جیا بندہ ہے، پینڈو جیا بندہ ہے، انج ٹردا ٹردا امام صاحب دے قریب آ جاندا ہے، آندا او کتھوں آ رہے ہیں؟ امام صاحب آندے نے میں مسجد دے وچوں آ رہا ہاں، اے مسجد دے وچوں آ رہے ہیں، اوتھے کی کرن گیا سے؟ آندا اے او پاک جگہ ہے جتھے اللہ دے رحمان او دی کلام دی تلاوت ہو رہی سی، میں او تلاوت سن کے آ رہا۔ آندا رحمان دا کلام میں تے پڑھدا بندہ پہ آئے، مینوں بھی سنا دے۔ تے ادھروں امام صاحب نے اس جٹ جے بندے نو، پینڈو جے بندے نو، جٹ زمیندار بندہ ہے، اینو قرآن دی ایت سنائی۔ آندے نے پھر قرآن دی ایت بھی سن لے، وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ۔ انہیں جدو اے ایت سنی، آندہ ایک واری پھر سنا دے، اے جناب امام صاحب پھر سنا دے نے، تیسری بار پھر کہندہ منو سنا دے، اتھو تھلے اتر دائے، اپنی سواری نو سے جناب تھلے اتر کے اونٹ نو سیبا کر دے، گوشت تقسیم کر دیندہ ہے، ادھرو تلوار بھی اتار دے، توڑ کے تے جنگل دی طرف چلا جاندہ ہے۔ امام اسمعی رحمت اللہ علیہ فرماندے نے پھر جناب ایک سال تو بعد وقت آیا، میں ہارون رشید دے نال وقت دا حکمران امیر المؤمنین نے اے دے نال میں حج کرن واسطے بیت اللہ دے اندر گیا، میں بیت اللہ دا طواف کر رہا ہاں، ایک بندے نے ہولی جنی مینوں آواز دیتی ہے، میں مڑ کے پیچھے نو ویکھیا، میں آکھیا اے تے اوہی بندہ جن نے قرآن دی آیت سنی سی تے روندا ہی دوڑ گیا سی، اج بیت اللہ دے اندر حج کردا ہے پیا تے انج امام صاحب دے ہاتھ نو پڑھ کے بیت اللہ دی دوسری طرف لے جاندا ہے، آندا ہوئے تامی نو پھر پڑھ کے سنا دے۔ امام صاحب فرماندے نے میں پھر ایت پڑھ کے سنا دیتی ہے، وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ۔ اگو ایت دا جواب دیندا ہے، فَوَرَبِّ السَّمَاءِ وَالْأَرْضِ فَوَرَبِّ السَّمَاءِ وَالْأَرْضِ مَا لَكُمْ لَا تَلْتَقُونَ۔ ایسرا ایت دا جواب دیندے امام صاحب فرماندے نے جدو انہیں جواب دیتا مینوں ایت دا تے پڑھ کے مینوں سنا دیندا ہے، میرا دل بڑا ہی راضی ہو جاندا ہے، این جو بیٹھیاں بیٹھیاں چیخ نکل دی ہے، اے دی روح پرواز کر جاندی ہے، اینا روندا رو رو کے اللہ نو ہی پیارا ہو جاندا ہے، سچے دل نال نے توبہ کر لئی ہے، اور تیرے میرے تے پلے گناہ ہی بہت زیادہ نے، اسی جنت دے حقدار بنے بیٹھے ہیں، اللہ اللہ اجے بھی نہیں ہو سمجھیا۔ آتے نو میں سناوا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آتے نو میں وکھاواں کہ جنہ کو تھوڑی جنی غلطی ہوئی سی تے انہاں نے نا بڑا ہی رو رو کے اللہ کو معافیاں منگیاں، اللہ نے معاف تے کر دیتا ہے، لیکن تینوں میں نو ایک واری سمجھا گیا نے کہ اسی او انسان کہ جنہاں نو اللہ نے دنیا تے جنت دے ٹکٹ عطا فرما دیتے ہیں، اللہ اللہ او انسان اسی کون ہے؟ میرے مصطفیٰ علیہ السلام نا
آپ جنگ تے چلے نے اور یہ تین ہی صحابی نے اور تینوں کا نام پتہ کی ہے؟ ایک دا نام جے کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، ہلال بن امیہ، دو مرارہ بن ربی رضی اللہ تعالیٰ عنہ اجمعین. یہ تینوں نبی دے صحابی ہے بھی بدری جے. بدر دے اندر انہوں نے جنگاں لڑیاں نے تے گرمیاں دا موسم ہے، ٹھنڈیاں چھاواں نے، اللہ اللہ ٹھنڈیاں چھاواں تے گندم پکی جے. تے حضرت کعب بن مالک آندے نے اللہ دی قسمیں میرے کو ادن دو سواریاں سن، میرے کو گھر چ سوٹ بھی وادو پے سن، میرے کو رزق بھی بڑا پیا سی، لیکن ایویں کمی کتائی جی ہو گئی. نبی پاک نے غزوہ تبوک دیاں تیاریاں کیتیاں تے آپ علیہ السلام جدو تیار ہو گئے تے آپ نے فرمایا تسی بھی تیاری کرو، اسی بھی تیاری شروع کر دیتی. خیر کہنے لگے چلو کوئی نہیں، ٹھنڈی چھاواں دا دن ہے، گرمیاں دا موسم ہے، منجی ڈا کے سو جاواں گے. نبی پاک مدینے باہر نکلیں گے، جو دوسری بستی دے پڑھیں گے نا اسی پیچھے جا کے مل جائیں گے. پھر تیسری مرتبہ کہنے لگے، پھر دل چ خیال آیا چلو جو نبی پاک اپنے سفر تے جان گے پھر پیچھے مل جائیں، دو تے سواریاں نے میرے کو، ٹینشن ہی کوئی نہیں. اللہ اللہ. ہن مسجد توحیدگنج والے سنیا جے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا اپنے فوجیاں نو لے کے چلے گئے میں، اے تینے صحابی پیچھے رہ گئے میں، تینے صحابی نبی پاک علیہ الصلوۃ والسلام ٹر دے آ میدان جنگ دے اندر چلے جاندے نے. آقا فرماندے نے میرا صحابی کعب بن مالک نظر کوئی نہیں آ رہا. آقا سونےو ایک بندہ کہن لگا اور رات او جناب دو چادر لے کے ستا ہے تے دو سواریاں نے انہاں دی غفلت دے اندر اج تواڈے قریب نہیں پہنچیا. ایک صحابی اٹھ کے آندا نہیں نہیں محبوب سونیا انج دی گل کوئی نہیں، اسی نہیں یہ دی گل مندے، او تے بدری صحابی ہے لہذا او دے کول کمی کوتاہی کوئی نہیں ہو سکدی. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنی دیر نو تشریف فرمانے بیٹھے نے، اچانک ایک بندہ سواری اتے دوڑدا آ رہا ہے، دوڑدا آ رہا ہے. اس دا نام ابو خیثم انصار قبیلے دا ہے. نبی دا صحابی آیا ہے، اے او صحابی ہے جن نے 2.5 کلو کھجوراں صدقہ کی دیاں تے منافقین مذاق کرن لگ پے، 2.5 کلو بھی کوئی کھجوراں صدقہ کردا ہے، اینو مذاق کر دے میں. تے نبی پاک دا صحابی جدوں اے نبی پاک دے قریب آیا آقا فرماندے نے میرے صحابیو اے کعب بن مالک تے کوئی نہیں، اے تے میرا صحابی انصار قبیلے دا ہے. آقا دے کول آ کے بیٹھ جاندے. آقا علیہ الصلوۃ والسلام بغیر لڑائی تو بغیر قتال تو آقا میدان جنگ تو واپس آ گئے میں. مدینے دے اندر اللہ دے نبی نے اپنا قدم رکھے آئے. آقا مسجد نبوی اندر چلے جاندے نے تے مدینے دے منافقین محبوب دے کول آ جاندے نے، اپنے اپنے عذر پیش پہ کر دے نے. وہی آندا میرا باپ بیمار سی میں تاں کوئی نہیں سی آیا. آقا اے دعا سے دعا رحمت دی کر دیندے نے، کوئی عذر کوئی پیش کردا کم از کم 80 بندیاں نے اپنے عذر پیش کیتے نے. ہن اے تینوں صحابی پیچھے بیٹھے نے. جدوں انہاں تیناں دی واری آئی تے کعب بن مالک آندے نے اللہ ذل جلال دی قسم ہے اللہ نے مینوں بڑا ہی فن عطا فرمایا سی. میں کسے بندے نو مطمئن کرنا ہوندا تے میں انج دی گل کردا اگلا بندہ واقعی مطمئن ہو جاندا سی. اللہ نے مینوں ملکہ عطا فرمایا سی، میں نبی پاک نو مطمئن تے ضرور کر سکنا پر میں دل دے اندر سوچیا وہی اللہ دیا بندیا اپنے دل دے اندر کوئی ایسی گل نہ رکھی، سچی سچی گل کر دے وی جے تے تو نبی پاک نو مطمئن کر بھی دے وے تے آسمان تو جبریل آ کے ساری گل بات سنا جاوے گا. لہذا سچیاں سچیاں گلاں نبی دے سامنے کرنیاں نہیں. اے تینوں ہی نبی پاک دے سامنے آ جاندے نے. آقا فرماندے نے او میرے تینوں صحابیو اوے کعب بن مالک، ہلال بن امیہ، مرارہ بن ربی، اور گل کی ہے تسی ساڈے نال جہاد تے کیوں نہیں گئے؟ آندے نے محبوب سونےو اللہ ذل جلال دی قسم ہے ساڈے کولوں ایویں کمی کوتاہی ہو گئی ہے، اسی تواڈے نال ضرور جانا سی. آقا فرماندے نے تینوں ہی میرے کولوں اٹھ جاؤ، میرے سامنے نہ بہا جے. آقا علیہ السلام فرماندے نے میں انی دیر تک تواڈے نال گل نہیں کراں گا جب تک آسمان تو رب دی طرفوں کوئی فیصلہ ہی نہیں آ جاندا. آقا علیہ السلام دا صحابی
کعب بن مالک آندا ہے اسی انج ٹر پے مدینے جناب مسجد نبوی چوں باہر نکلے تے مدینے دیاں گلیاں چ ٹرنے تے سانو سارا مدینہ ہی سنجاں دسدا ہے سارا مدینہ ہی بیگانہ نظر آوندا ہے کیونکہ ساڈے نال گل تے آمنہ دے در یتیم کر دے کوئی نہیں آقا نے سانو دور کر دیتا ہے تینے صحابی روندے روندے کر دے اندر چلے جاندے نے اور توحیدگنج والے ہو میں تواڈے کولوں پوچھنا چاہنا وا اور تیناں بندیاں نے نبی دی گل نہیں مننی محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنا منہ ہی پھیر لے آئے اج تیری حکومت دے اندر اور جناب فرانس دے کتے اور نبی دے خاکے چھاپ دے نے اج دے تو اپنے گھر دے اندر آرام نال سو جانا ہے اوے دس جدوں قیامت دا دن ہوئے گا قبر دے اندر جائے گا اور ڈی ایس پی تے ایس ایچ او تسی کی کرو گے قبر دے اندر مصطفیٰ نو کی جواب دیو گے اور جدوں میدان محشر دے اندر جاؤ گے کیڑا منہ لے کے مصطفیٰ نو جواب دیو گے اج جڑا نبی دی جناب رفت دی گل کردا ہے نبی دی جناب عزت دی گل کردا ہے دہشت گرد بنا کے انہوں جیل دے اندر بند کر دیتا جاندا ہے اے تیری حکومت میری حکومت ہے میرے بھائی نام مصطفیٰ دی عزت دی گل آ جائے اپنا جان بھی لٹا دینی چاہیے مصطفیٰ دی عزت دی گل آ جائے اپنا کاروبار بھی قربان کر دیا کر اللہ اللہ میرے پیغمبر صلوات و سلام نے انہاں تیناں تو منہ پھیر لے آئے اے تینوں بندے گھر دے اندر چلے جاندے نے حضرت کعب بن مالک آندے نے میں جناب گھر دے وچوں باہر آوندا نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد تشریف فرما ہوندے میں نماز پڑھدا آقا نماز دے اندر میرے ول ویندے سن تے جدوں میں ویندا نبی پاک اپنا منہ موڑ لیندے سن تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا صحابی آندا مدینے اندر ساڈے نال کوئی گل نہیں کر رہا اج تو فرانس دے سفیر نو اپنے سینے نال لا کے رکھے آئی دس جدوں تینوں موت آئے گی اور دس دنیا دے وزیر اعظم اور پاکستان دے وزیر اعظم کی نبی پاک نو جواب دے گا آندے نے اللہ ذوال جلال دی قسم ہے نبی پاک ساڈے نال گل کوئی نہیں کر دے نبی پاک ساڈے تو منہ پھیر کے بیٹھے نے اسی اپنے پیغمبر جدوں گل نہیں سن کر دے لیکن پھر بھی دل دے اندر خیال ہوندا سی کیڑا موقع آئے نبی پاک ساڈے نال گل کر اسی پھر نبی نال گلاں کریے سونیاں سونیاں گلاں سنیے کوئی صحابی بھی بلان تے راضی نہیں حضرت کعب بن مالک آندے نے میں اپنے کزن ابو قتادہ دے باغ دے اندر گیا میں دیوار تو چھال ماری تے میں اپنے چاچا زاد بھائی نو ملنا وا تے میں آکھیا تو میرے نال گل کیوں نہیں کردا سلام دا جواب دیندے نے تے اپنا منہ پرا کر لیندے نے آندے نے ہن تے میرے اپنے بھی دور ہو گئے بیگانے بھی دور ہو گئے نے آندے نے میں گلیاں تے اندر روندا جوندا روندا ایک دکان دے قریب بیٹھ جانا وا اوتھے تندور ہے تندور تے روٹیاں پکدیاں پیاں نے تندور دے قریب بیٹھ گیا ادھر جناب شام دی طرفوں قبطی ایک بڑے جناب ظالم حکمران گزرے غیر مسلم لوگ سن انہاں قبطیاں دے اندروں ایک قبطی بندہ آیا آ کے خط لے کے آندا ساڈے حکمران نے بھیجے آئے اے خط پڑھ لے حضرت کعب بن مالک آندے نے میں پڑھیا لکھیا بندہ سا میں خط نو پڑھیا اوتے لکھیا قبطی کہہ رہے ہیں اوے کعب ساڈے کول آ جا اے ذلت دی زندگی بسر کر رہے ہیں اے زندگی جڑی ذلت والی اللہ نے تینوں نہیں عطا فرمائی آندے نے جدوں میں انی گل سنی ہے میرے دل دے اندر خیال آیا کہ اے وی اللہ دی طرفوں آزمائش ہے آندے نے میں خط نو پڑھیا پڑھ کے تے میں تندور دے اندر سٹ دینا وا میں آکھیا خبردار میرے سامنے تو آیا میں اپنے نبی نو کدی چھڈ کے نہیں جاواں گا میں اپنے نبی نو کدی نہیں چھڈاں گا اللہ اللہ ویندیاں ہی ویندیاں اے کعب بن مالک آندے نے ادھروں نبی پاک نے اعلان فرمایا اوے میرے صحابیو انہاں دے گھراں دے اندر جا کے کہہ دیو اج تو بعد تسی اپنی بیویاں دے کول بھی نہیں جانا بچے بھی تواڈے تو دور ہو جان اپنا کھان پین علیحدہ کر دیو آندے نے بچے بھی دور ہو گئے نے بیویاں بھی دور ہو گئی نے آندے نے پھر نبی پاک نے اعلان فرمایا او میرے صحابیو انہاں نو کہہ دیو اے تینوں بندے مدینے دے بازار اندر بھی چل دے مینوں نظر نہ آون اوے مسجد توحیدگنج والیاں او تیری غیرت کیویں گوارا کر دی ہے نبی دے خاکے وے کے خاموش کر دے اندر بیٹھ جانا ہے اینی کو گل نہیں مننی تے نبی پاک نے فرمایا اے مدینے دے اندر چل دے بھی مینوں نظر نہ آون نبی تے اپنے اینی کو گل برداشت نہیں کردا ہے بھی جنت
جنتی نے بھی جنت دے ٹکٹ ملے نے دنیا دے اندر انہاں دا مقام تے بڑائی پر گل کوئی نہیں منی نبی پاک نے اپنا منہ پھیر لے آئے اللہ اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جدو اعلان سندے نے انج گھر دے اندر داخل ہو جاندے نے کعب بن مالک آندے نے میں اپنے مکان دی چھت تے چڑھ جانا وا کہ شاید اللہ دے نبی دی اج ناراضگیاں دور ہو جان اج ناراضگیاں دور ہو جان تے کعب بن مالک آندے نے میں اپنا کن مسجد نبی دی طرف کر کے بیٹھ جاندا سا دوسرے صحابی بھی بیٹھ جاندے سن اسی تینوں ہی مکان دی چھت تے بیٹھ گئے اسی روز نمازاں پڑھ دے تے انتظار کر دے کدوں کوئی اعلان ہوئے اسی نبی پاک دے کول جائیے تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا علیہ السلام نے نا کم از کم 50 دن گزرے کنے دن گزرے سن 50 دن گزر گئے تے آندے نے میرا دل بھی میرے تو تنگ ہو گیا سی کہ میں اپنے اپنا گل بھی کرنا گوارا نہیں سا کردا انہاں کو میں تنگ پی گیا زمین کھلی ہون دے باوجود میرے واسطے تنگ پی گئی میں بڑا پریشان ہاں دوسرے بھی پریشان ہے رو رو کے برے حال ہو گئے نے تے جڑا سی نا ہلال بن امیہ اے جڑے صحابی نے بزرگ سن اے بھی رو رو کے بیچارے منجی نال منجی ہو گئے نے 50 دن گزر گئے نے 50 دن اللہ نبی پاک نے گل نہیں کیتی جب تک آسمان تو آرڈر نہ آ جائے میرے بھائی میرے برادر اوے آپس کے اندر نقصان کرنے والے ہو آپس سے لڑائیاں جھگڑے کرنے والے ہو گستاخی کنے کیتی ہے تے آپس ایک دوسرے نو مار دے نظر آ رہے اے دا مطلب نہیں کہ جڑا بندہ گستاخ ہے گستاخی کرنے والا ہے او دا علاقہ ہو رہے او دا پنڈ ہو رہے تے تسی لڑ دے آپس چ نہیں اے تعلیم نہیں مصطفیٰ نے دیتی دسو تیناں صحابیاں نے گل نہیں منی نبی پاک دے دوسرے صحابہ انہاں احتجاج کیتا سی انہاں گھر جا کے اجاڑے سن انہاں مدینے اندر جا کے جناب فتنہ پایا سی نہیں بلکہ سمجھان دی کوشش کی تھی تے جڑا نبی دا گستاخ سی نا نبی دا گستاخ جتھے بھی نظر آیا او دا علاج بل احتجاج نہیں کیتا نقصان نہیں کیتا بالسیف کیتا جاندے دی تون لا چھڑی ہے آکھیا تیری سزا یہ ہے ساڈا پاکستان ہے پیارا ملک اللہ نے عطا فرمایا اپنے ہاتھ نال اینو برباد کر دیو اپنے ہاتھ دے نال انہاں اداریاں والے نو مار دیو نا اے مصطفیٰ دی تعلیم نہیں اللہ اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 50 دن گزر گئے نا تے آقا دے کول جبریل آ گئے نے آ کے مصطفیٰ کول بیٹھ گئے تے قرآن دی آیتاں نازل ہوئیاں سورہ توبہ اللہ ذوالجلال والاکرام نے سورہ توبہ دے اندر انہاں تیناں صحابیاں دی توبہ قبول فرما لئی ہے ہن دسنا ایتھے اے وے کہ نبی پاک دے صحابی نے ہے بھی جنتی نے تھوڑی جنی کمی ہو گئی کوتاہی ہو گئی غلطی ہو گئی 50 دن تک اللہ کو معافیاں مانگتے رہے کنی دیر تک 50 دن پورے اللہ کو رو رو کے معافیاں مانگتے رہے 50 دنوں تو بعد اللہ نے اعلان برات کیتا تے تیرے میرے کو صرف 29 یا 30 دن نے ہائے ہائے صرف 29 یا 30 دن نے رمضان دے مہینے دے ابھی اسی اے بھی غفلت نہ لگا دینے ہیں اسی بے پرواہ ہو جانے لاپرواہ ہو جانے نا آئیے جبریل آیا اللہ دا قرآن لے کے مصطفیٰ نو کہہ رہا سونے اینا تینہ نے غلطی تے کر لئیے چلو کوئی گل نہیں تے اللہ ذوالجلال فرمان دے میں لَقَدْ تَابَ اللَّهُ عَلَى النَّبِيِّ وَالْمُحَاجِرِينَ وَالْأَنصَارِ الَّذِينَ اتَّبَعُوهُ فِي سَاعَةِ الْعُسْرَةِ مِن بَعْدِ مَا قَادَ يَزِيغُ قُلُوبُ فَرِيقٍ منهم ثم تاب عليهم إنه بهم رؤوف رحيم وعلى الثلاثة الذين الثلاثة اتنا دی توبہ قبول ہو رہی ہے وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إلا الله هو التواب الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين
اللہ ذوالجلال فرماندے نے آقا سونےو اسی انہاں دے واسطے براءت دا اعلان کر دیتا ہے، میں رب نے معاف کر دیتا ہے، یہ تینوں واسطے معافی دا اعلان ہو گیا ہے۔ حضرت کعب بن مالک آندے نے فرماندے نے پیر فرید دا کلام سنا دے ماں تسی تے جناب انہاں دے نام دے بڑا کچھ کھاندے ہو، کدی انہاں دی گل سنیا کرو نا، مصطفیٰ دے نال کس طرح انہوں نے گل بات کیتی ہے، کس طرح انہوں نے شعر پڑھے نے، کیویں نبی پاک دے نال محبت دا اظہار کیتا ہے، اور تسی تے انہاں شعراں نو پڑھ کے عاشق مشوقی دی طرف لے کے جاندے ہو، لیکن نہیں انہوں نے یہ جتنے بھی شعر نے قرآن دی تفسیر دیاں آیات شعراں دے اندر پڑھیاں نے، انہوں نے نبی پاک دے عشق اور محبت دے اندر آپ دی عقیدت دے اندر پڑھیاں نے۔ فرماندے نے اچیاں لمیاں اوے لال کھجوراں، حضرت کعب بن مالک کہندے نے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم گل نہیں سن کردے، میرا یار میرے نال گل نہیں سی کردا تے کی ہوندا سی، آندے نے اچیاں لمیاں اوے لال کھجوراں تے پتر جناں دے ساوے سنجم سنجیاں گلیاں دسن تے ویڑائی کھاون آوے غلام فریدا اوے اتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے آنکھیں کہنا دے لوگو جدو نبی پاک ساڈے نال گل نہیں سن کر دے سانو گلیاں بھی جڑیاں ویران نظر آندیاں سن سانو ویڑا بھی ویران نظر آندا سی جدو ساڈے واسطے اعلان براءت ہویا اللہ خوش ہو گیا نے جبریل آ کے پیغام سناندے نے ایک نبی دا صحابی ہے انج پہاڑی اتے چڑھ جاندا ہے اعلان کر دیندا ہے اوے نبی دے او تینے صحابی او پریشان نہ ہویا جے اللہ ذوالجلال والاکرام نے تہاڈی شان اندر قرآن دیا آیاتاں نازل فرما دتیاں نے اللہ فرماندے نے میں انہاں تیناں دی توبہ قبول کر لئی ہے سونےو تسی بھی انہاں تے راضی ہو جاؤ میں رب بھی انہاں تیناں تے راضی ہو گیا وا اللہ اللہ رب تیناں تے راضی ہو گیا 50 دنوں تو بعد جا کے معافی ملی تے ساڈے کول 30 دن نے اللہ اس تو پہلا بھی معاف کرن تے قادر ہے اللہ اللہ اپنے رب کو معافی مانگ لو تاہی تے قرآن دی اندر اللہ فرما رہے نے او پتیو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازاں اے منگن والے کارن کھلے اس داتا دا دروازہ دے اس سخی دا چھڑ دروازہ جو گراں ول جاوے او نام مراد رہے بچ دنیا کدی مراد نہ پاوے تے چھڑ منجی نہ نیند پیاری کر اوے سجدے اسواری کر وچ سجدے رو رو زاری کر اوے او دا رو رو تخت ہلا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑفا دے تو سر ڈگ دے جدوں زمین اتے پوے کسر جا عرش برین اتے لکھ لین فرشتے مبین اتے ساکی دیکھ پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو اللہ کو دعا کرو اللہ اس مہینے اندر اللہ اپنے گناہاں دی معافی کرن دی اللہ
توبہ کرن دی اپنے گناہاں تو اللہ سانو توفیق عطا فرما دے. اللہ اپنی رحمت دے نال ساڈے سارے دے زندگی دے گناہ معاف فرما دے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.